السلام علیکم یا سیدی یا رسول اللہ ہوندی ماما ٹھنڈیاں چھاواں ماوا منا لے ماوا منا لے ہوندی ماما ٹھنڈیاں چھاواں ماوا منا لے ماوا منا لے ہوندی ماما ٹھنڈیاں چھاواں ماوا منا لے ماوا منا لے دیون ہر دم نیک دعاواں ماوا منا لے ماوا منا لے دے کر ماں ٹر جاوے کوڑا درد وڈاوے دے کر ماں ٹر جاوے کوڑا درد وڈاوے دے کر ماں ٹر جاوے کوڑا درد وڈاوے کیویں ماں دا پیار بھلاواں ماوا منا لے ماوا منا لے ہوندی ماوا ٹھنڈیاں چھاواں ماوا منا لے ماوا منا لے بن جا خدمتگار اللہ تو سبحان اللہ اللہ بخت لاوی اپنے کن سب کچھ کرے نے بڑھڑے پیو ماں کن کیتا کر سب کچھ اولاد دے حقوق بھی لازم ہیں مگر اولاد کن دو دو ترے ترے سوٹ دے بابا وہ سال دا ہکو جوڑا پاتی وتے این دس نہیں آندی بالاں کن گھنا دے فروٹ گھنا دے کھوا انہاں دا بھی حق ہے لیکن بڑھڑی ماں کا بندہ فوت تھی وے پیو ماں تا ٹرے نے ٹرے کلاں لہار چا گھنا دے فلانی شے تے نوے رکھی ضرور دے ماں کہندے جیندے تے فلانی شے نہیں آئی پینڈی ہوے تے آم بھی ہم دے فلانی شے ہوے فلانا فروٹ ہوے اما کو درود جو دے ونے تے اما جیندے چھوٹی دیتی رہ گئی راضی ہے یہ موئے مرن تو بعد صرف عوام کو نہ دکھاؤ بلکہ جیندے انہاں دی خدمت کرو مرن تو بعد انہاں دے نال وفا کرے سو اوندا ثواب بھی ہے مگر جیندے جتنی خدمت کرے سو اللہ دوڑے رنگ لے سی شیر سو دی مان دا ہوے بن جا خدمتگار ہو سی بیڑا پارے بن جا خدمتگار ہو سی بیڑا پارے بن جا خدمتگار ہو سی بیڑا پارے تینوں سچی گال دساواں ماوا منا لے ماوا منا لے ہوندی ماوا ٹھنڈیاں چھاواں ماوا منا لے ماوا اور کسی دانشور دا کول ماں کے بغیر گھر قبرستان ہے وہڑے دا سنگارے ماوا نال بہارے وہڑے دا سنگارے ماوا نال بہارے وہڑے دا سنگارے ماوا نال بہارے امڑی ٹر گئی کہڑی راواں ماوا منا لے ماوا منا لے ہوندی ماوا ٹھنڈیاں چھاواں ماوا منا لے ماوا کائنات دا معمول بندہ گھر تو باہر ہوئے گھر والے انتظار کریں دن مگر کہیں کو پیسہ دا انتظار ہوں دے کہیں کو توفہ دا انتظار ہوں دے کہیں کو کپڑا دا انتظار ہوں دے ایک ماں ہے جے کو صرف اتنا انتظار ہے انشاءاللہ میرے پودر دی خیر ہوئے انشاءاللہ خیر نہ لاوے پودر دے باہر راوے ماں کو نہ چین آوے پودر دے باہر راوے ماں کو نہ چین آوے پودر دے باہر راوے ماں کو نہ چین آوے کر رے دل کون وفاواں ماوا منا لے ماوا منا لے ہوندی ماوا ٹھنڈیاں چھاواں ماوا سبحان اللہ دھی گھروں ڈرے تے ماں سجلا سونے دے نال دے وے جہیزی دے وے اس لے ماں سیانی ہے جلے تھوڑی جی عمر ڈھل ونجے با دھیاں دے نا ماں بھڑی تو تا کملی تھی گئی ماں کہ اس لے کملی نہیں جلے سجلا سونے دے تازی ہون کملی تھی گئی ناراض نہ تھی وے پوتر دی شادی دے بابا چار کھاونے پکائی کھڑے دے ابا سیاں ہے ابا ولی شادی ٹنگے نہ پھر شادی گزر گئی دھونا دے ابا تو لے بھانج مان ستا کر تکھنگا سٹی نے کوٹھے خراب تھی دے ماں کے شادی تو پہلے تکھنگار نہ راضی کے اللہ بخت لاوی یہ بنگلے پیو ماں دے قدمہ تو نہ گھول چھوڑا انہاں دے صدقے اللہ تے کوئی عزت دیتی اپنا بچپن یاد کر جو نہ تیرے نال کتنی وفا کیتی کہ ماں نال توڑ نبھاوے اون دی قبر تے جاوے ماں نال توڑ نبھاوے
پڑھو تو سبحان اللہ کہ مہینہ شعبان موسم دا اگلو شربیہ ولادت امام حسین سماعت فرمو تو جہان دی سین دی جھولیے میری دا وحڑے آیا او لال ہے جو نان مصطفیٰ دے موٹھے دا سوارے گجوت کے درود پاک پڑھو صلاة و سلام علیکہ یا رسول اللہ ہوئے چن شعبان دا مولا کرم کمایا ہے گھر زہرا دے